نے فرمایا کل فی الدنیا کأنک غریب او عابر سبیل، فرمایا کہنا دے لوگو دنیا دی زندگی دے اندر ایسے طرح مسافر بن کے، ایسے طرح چل دے رائی بن کر کے دنیا دی زندگی گزارو، مسافر دی طرح زندگی گزارو۔ ادھر جناب مسافر بندہ ہوئے انہوں سفر اندر یہی ہوئے گا، میں سفر دے اندر چلا جا رہے ہیں، میرے سفر دے اندر کسی چیز دی کمی نہ رہ جائے، میرے سفر دے اندر کسی چیز دا گھاٹا نہ آ جائے، اے اپنے سفر دا زادرہ سارا انتظام لے کر کے جائے گا۔ اس واسطے کہنا دے لوگو پھر وہ جدو سفر نو اسٹارٹ کرے گا، شروع کرے گا، لاری اڈے دے ہوتے آ کر کے آدھا گھنٹہ پہلے آ کر کے بیٹھے گا، کیوں جے میری لاری نکل گئی مینوں دوبارہ لاری نہیں ملے گی، جے میری فلیٹ اڑ گئی دوبارہ مینوں فلیٹ نہیں ملے گی۔ اے دنیا دیاں گاڑیاں، اے دنیا دیاں بازاروں، اے دنیا دیاں بساں نکل جان پھر آ جان گیاں، لیکن کہنا دے لوگو جدوں موت دی گاڑی آئے گی تیری تیاری ہوئے گی یا نہیں ہوئے گی؟ موت تینوں ایک پل بھی نہیں دے گی۔ جا کر کے نمازاں پڑھ لے، جا کر کے رب نو منا لے، جا کر کے اپنے گناہاں دیاں معافیاں منگ لے۔ اے موت دی گاڑی ایسی گاڑی ہے جدو آ جاندی ہے اے پھر نہیں ویندی۔ کسی دے میں بیٹے نو لے کر کے جا رہی ہاں، کسی دے جناب بیٹی نو لے کر کے جا رہی ہاں۔ موت ایک ایسی چیز ہے اے کسی دے رونے نو نہیں ویندی، کسی دے جناب برے حال نو نہیں ویندی۔ ادھر جناب بچہ پیدا ہویا، باپ نو چاہ چڑھ گیا میرا سہارا بنے گا، باپ خوشیاں منائی جا رہے ہیں، اوے اللہ نے بیٹا عطا کیتا ہے، بیٹا بڑھاپے دا سہارا بنے گا، بیٹا جناب میں بڑھاپے اندر چل جاواں گا، بیٹا میرے بڑھاپے دا سہارا بنے گا۔ لیکن یہ بیٹا دنیا دے اندر انہیں 2-3 دن گزارے نے، 2-3 دن گزارن تو بعد اے پھر روانہ ہو جاندہ ہے، دنیا چھوڑ کر کے چلا جاندہ ہے۔ بہناں نو اپنی جگہ دے خوشیاں اللہ نے ویر دیتے نے، ویر جناب سانو اے دیدہ لے کر کے آئے گا، ویر ساڑیاں غمیاں دے اندر شریک ہوئے گا۔ لیکن کہنا دوالے ہو اے موت علم کسے بندے دے کول نہیں ہے، اے بندے نو نہیں پتا کنے دنہ واسطے اس دنیا دی زندگی دے اندر آیا۔ اوے چلے آئے انسانا، اوے انسانا جے تینو تیری موت آئی پتا کوئی نہیں، پھر کس حال اندر زندگی گزار رہے ہو، کنہ غمہ دے اندر زندگی گزار رہے ہو، جدو تینوں مینوں اپنی موت ہی نہیں پتا کس وقت آ جائے گی، کس موڑ دے ہوتے آ جائے گی، پھر کیوں رب تو بیگانے ہو کر کے، رب تو بیگانے ہو کر کے زندگی گزار رہے ہو، موت نو بلا کر کے زندگی گزار رہے ہو۔ نہ کہنا دے لوگو ایک وقت آئے گا اے دنیا چھوڑ کر کے چلے جانا، ایک وقت آئے گا اے یار بیلی، اے دنیا دے غمخار، اے سارے چھوڑ کر کے چلے جانا ہے، اے دنیا دے اندروں ڈیرے کوچ کر جانے، اے دنیا دے سفر اے جدو ختم ہو جان گے۔ اس واسطے کہنا دے لوگو رب تو ڈر کر کے زندگی گزاریا کر، ایک نہ ایک دن ویلا آئے گا مٹی دے تھلے جانا ہے، پھر جناب جدو چلے جانا ہے، اگر اعمال ہون گے وہی تیرے کام آن گے۔ اے مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے، ایک دن موت آگے گھیرا تینوں پانا ہے۔ اوے مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے، ایک دن موت آگے گھیرا تینوں پاؤنا ہے۔ عملاں دا کٹھا کوئی کر لے سامان تو، ایک دن چھڑ جانا بندے آ جہان تو، او جڑے دن تیرا دانا پانی مک جانا ہے، مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے۔ آکڑ کیڑی دس اوے مان کس گل دا، موت آگے کسے دا بھی اوے زور نہیں او چل دا۔ آکڑ کیڑی اوے مان دس کیڑی گل دا، موت اگے کسے دا بھی اوے زور نہیں او چل دا۔ اے ہو مٹی شاواں تے گداواں دا ٹھکانا اے
जाना है। जिन्हां ने हयाती सारी ओए साथ नहीं सी छोड़िया, उन्होंने भी अज मुख तेरे वल्लों मोड़िया। अपने पराया तेनों कल्ले छड़ आउणा है, एक दिन मौत आके घेरा तेनों पाउणा है। ओए गाफिल इंसाना औकात की तेरी है, एक दिन बनना तो खाक दी ढेरी है। और जिस दिन मौत तेरा कुंडा खड़काना है, मिट्टी दे अबाविया तो मिट्टी विच जाना है। मौत जदों आ करके तेरा कुंडा खड़काएगी, तेरिया सांवां नूं निकालिया जाएगा, तेरिया नब्ज़ां नूं रोक दिता जाएगा। ऐ जिस्म हरकत करन वाला, ए तेरे जिस्म नूं रोक दिता जाएगा। ऐ तेरिया हरकतां रुक जाणगियां, तेरा चलना ते फिरना रुक जाएगा। तू जनाब ए चार पाई दे उत्ते आ जाएगा। इधर देखिया जे कहना दे लोगो, इधर बेटे नूं मौत आन लगी है, इधर जनाब बेटा चार पाई दे पे आए, इधर बाबा बेचारा बुढ़ी उम्र वाला ए लकड़ दा सहारा ले करके, ए डंडे दा सहारा ले करके बेटे दी चार पाई दे कोल आया। आकर के कह लग्या, पुत्रा मैं तेरा बापा, ओ बापा जिस बाप ने तेनों जनाब बचपन दे अंदर तेनों खिलाया पिलाया, तेनों बड़ा कीता, हुण मौत आन लगी है बेटा, हुण तेरी रूह नहीं निकल रही। ए बेटा हुण चार पाई दे पे आए, एदी रूह नहीं निकल रही है। इधर बाप आया, बाप आकर के कहने लगा, पुत्रा मैं तेनू माफ फरमा दिता, मैं अपने वल्लों तेनू बख्श छड़िया, मैं तेरिया ज़्यादतियां नू बख्श छड़िया। बेटा अगर मेरे कोलों कोई ज़्यादती हो गई होवे, अल्लाह वास्ते मैनू माफ फरमा दे। अगर मेरे कोलों कोई कमी हो गई होवे बेटे आ, अल्लाह वास्ते मैनू माफ फरमा दे। हुण ए बेटा ए मरण वाला ए सुन तेरे आए, लेकिन ए बंदा बोल नहीं सकता, ए बेटा बोल नहीं सकता। कहना दे लोगो, ओए मौत दियां बड़ियां सख्तियां, मौत दियां बड़ियां सख्तियां। ए जदों बंदे दी रूह निकल रही हुंदी है, बंदा एवें अखां अड अड करके लोगां वल वेखी जा रहा है, लेकिन ए दे अंदर बोलने दी ताकत नहीं है, ए दे अंदर गल करन दी हिम्मत नहीं है। ए नान गल्लां सुनी जा रहा है, नान आंसू बहाई जा रहा, नान गल्लां सुनी जा रहा, नाल रोई जा रहा। ए दे अंदर ओए बोलन दियां हिम्मत मुक गई, ओए ए अंदर ओए बोलन वाली जुबान रुक गई है, ओए एदियां जनाब बोलन वाली हरकतां रुक गई, एदी जुबान रुक गई है। इधर माँ आई है, माँ करके आंदी है, पुत्रा मैनू अल्लाह वास्ते माफ फरमा दे, पुत्रा मैं अगर तेरे नाल कोई ज़्यादती कीती होए मैनू माफ फरमा दे। हुण एदी रूह नहीं निकल रही है, एदे यार बेली एदे भैन वीरां ए सारे इकट्ठे हो करके आ गए, एदी हुण रूह नहीं निकल रही है। ओए कहना दे लोगो, ओए नौजवानों जवानों जवानों, ओए अपनी जवानी ते मौन करने वाले हो, जदों ये डोरा खिंचियां जान गियां, जदों सावां वालियां ए डोरा खिंचियां जान गियां, दसो उथे फिर की जवाब दोगे? अज नमाज दा कहिए आंदे आ जनाब बुढ़ापे अंदर जा करके नमाज पढ़ लवांगे, कोई गल नहीं, मौत आ जाएगी, कोई गल नहीं, मौत आ जाएगी, ठीक है। जदों मौत आ जाएगी, ओए जदों तेनू मौत आ करके गिराएगी, ओए जदों तेनू मौत आ करके इस चार पाई दे उत्ते गिराएगी, फिर कहेगा कोई गल नहीं, देखा जाएगा। जदों मौत आ करके गिरा देगी, फिर देखा जाएगा। हुण इहदी रूह परवाज नहीं हो रही, एदी रूह नहीं निकल रही। बड़े बड़े हकीम तबीब बड़े बड़े लोग आ गए, हुण एदी रूह नहीं निकल रही, और नाई के दे अंदर इतनी हिम्मत है एनू मौत दे कोलों छुड़ा लईए, एनू मौत दे कोलों बचा लईए, के दे अंदर इतनी हिम्मत नहीं है। ओए दुनिया दे अंदर ये कहने वाले हो मौत आएगी, देखा जाएगा की हो जाएगा, मौत आ जाएगी। हुण जनाब एदी रूह नहीं निकल रही है। केड़ा बदबख्त इंसान है, फरमाया ए ओ बंदा है जेड़ा दुनिया दी जिंदगी दे अंदर झूठ बोलिया करदा सी, ए ओ बंदा है जेड़ा दुनिया दी जिंदगी दे अंदर कदे इस
بندے نے نمازاں نہیں سن پڑھیاں، کدے اللہ نو راضی نہیں سی کیتا، کدے رب دے سامنے رویا نہیں، کدے رب نو آ کر کے منایا نہیں۔ ہن موت دی کشمکش دے اندر ایدی روح نہیں پرواز ہو رہی ہے، آخر کردیاں کراندیاں ایدی بڑی مشکل دے نال ایدی روح پرواز کیتی جاندی ہے۔ اوے نوجوانا ہن روح نکل جائے گی، فرشتے جدو تینوں تیری روح نو گندے کپڑے دے اندر لپیٹ لین گے، پھر کہیں گا دیکھیا جائے گا ادھر جناب ایدی چار پائی تیار ہو گئی، لوگ کہیں گے لے آؤ بھئی مسیحوں چار پائی لے آئی جائے، ساڑھی چار پائی نہیں دینی، کیوں؟ اے پلیت ہو جائے گی، اس چار پائی تے اینو نہیں لٹانا، اینو جناب ایدی چار پائی مسجد دے اندروں آ گئی، پھر کہیں گا نا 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 میرے واسطے اچھی چار پائی لے آئی جائے، اے ہن تیرے کپڑے اتارن گے، اوے لوگ کہن گے لے آؤ کینچی لے آؤ، اے دے کپڑے نہیں اتر رہے، اے دے کپڑیاں نو کٹ دیتا جائے، اوے تیرے کپڑیاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے جان گے، پھر کہیں گا نا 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 خبردار میرے کپڑیاں نو نہ کٹیا جے، اوے جدو تینو پھٹے دے ہوتے پا دیتا جائے گا، پھر کی کہیں گا دیکھیا جائے گا جدو پھٹے ہوتے پا دین گے، اوے جدو تینو غسل دین گے کدے اٹھ کر کے کہیں مینو اچھے طریقے دے نال غسل نہیں دیتا، مینو دوبارہ غسل دیو، مینو دوبارہ غسل دیتا جائے، میرا وضو دوبارہ کیتا جائے، ادھر جناب لوگ غسل دین گے، لوگ تینو کفن پہنان گے، کفن پہنا کر کے اوے جنہ دے بغیر تیرا دل نہیں سی لگدا، اللہ دی قسم ہن او وقت آ گیا جنہ دے بغیر تیرا دل نہیں سی لگدا، جنہ دے اندر رہندیاں اپنی زندگی گزار لئی، جنہ دے اندر رہندیاں اپنی زندگی دے ایام گزارے نے، اے ہن سارے رل مل کر کے کہہ رہے نے لے آؤ بے جنازے نو اٹھا لو، ایڈی میت نو اٹھا لو، اینو قبرستان دے اندر لے کر کے جایا جائے، ایڈے جنازے نو پڑھ دیتا جائے، اوے جدو تینو جناب تیرا جنازہ اٹھایا جائے گا، لوگ تینو اٹھا کر کے قبراں وال لے کر کے جان گے، مولوی صاحب تیرا جنازہ پڑھان گے، تینو قبراں دے اندر رکھ دیتا جائے گا، پھر کی کہیں گا جو ہوئے گی ویکھیا جائے گا، ادھر جناب قبر دے اندر آ گیا، جدو قبر دے اندر اینو رکھ دیتا جائے گا، پھر کہیں قبر دے اندر جاواں گے ویکھیا جائے گا، نانا کہنا دے لوگو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا بدبخت بندہ جس بندے نو دنیا دے اندروں ایسی موت آئی ہے، ایسا بدبخت انسان جدو ایک قبر دے اندر لے آیا جائے گا، اے دے اندر اے دی قبر دے اندر فرمایا ایڈے بڑے بڑے سانپ اے دی قبر دے اندر مسلط کر دیتے جان گے، میرے پیغمبر نے فرمایا ایک ڈنگ مارن گے تے 70 سال انہاں دا زہر ہی نہیں ختم ہوئے گا، اوے ایک ڈنگ دا 70 سال اوے اینا دا زہر ہی نہیں ختم ہوئے گا، لیکن اسی دنیا دی زندگی دے اندر اسی دے پھر بھی ایسے طرح گزاری جا رہے ہیں، اوے نانا کہنا دے لوگو اس دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین تو ڈر کر کے زندگی گزار کہ ٹور جانا گھر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا، ٹور جانا گھر دے پرونے نے میلا لگیا لگایا، اوے رہ جانا تیرے دھیاں پتراں رل جانا، دیوار جناب یاراں بھول جانا تیرے دھیاں پتراں رل جانا، یاراں بھول جانا، اوے تو بیٹھا ہے اتھے کول پٹاری ہے، تیرے پیچھے موت شکاری ہے، اڑ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا، ٹور جانا گھر دے پرونے نے ویڑا پھبیا پھبایا رہ جانا، اوے جدوں محفل یار لگاون گے، اوے جدوں محفل یار لگاون گے، تیری یاد چ آنسو بہاون گے، اوے جدوں
جدوں محفل یار لگاون گے تیری یاد چ آنسو بہاون گے گلاں یاد تیریاں رہنیاں نے نقشہ بھول دیاں بھول جانا ٹور جانا گھر دے پرونے نے اے میلا لگیا لگایا رہ جانا اوے کتھے گڈیاں تے کتھے پٹولے نے کتھے جنج تے کتھے ڈھولے نے اوے کتھے گڈیاں تے کتھے پٹولے کتھے جنج تے کتھے ڈھولے نے اوے ڈولی والیاں ڈولی لے جانی میرے بیٹھیا بٹھایا رہ جانا اوے تیری بیوی جو ناز کر دیے اج لاش نو ویکھ کے اوے ڈر دیے بیوی جو ناز کر دیے اج لاش نو ویکھ کے ڈر دیے ویراں کفن پہنا کے ٹورنا او یاراں کفن پہنا کے ٹورنا چہرہ چھپ جانا اوے صدا باپ نہ اوے رہنا او مائیے اوے صدا باپ نہ اوے رہنا اوے مائیے بچھڑ جاندے بہنا تو بھائیے اوے صدا باپ نہ اوے رہنا مائیے بچھڑ جاندے بہنا تو بھائیے ویراں بہجوں بہنا کی جینا اوے ویراں بہجوں بہنا کی جینا بوہا تک دیاں اوے رہ جانا ٹور جانا گھر دے پرونے نے اوے ٹور جانا گھر دے پیارے نے اے میلا لگیا لگایا اوے رہ جانا جدوں موت آنی ہے پھر اللہ دی قسمیں میلے لگے لگائے اے دنیا دیاں رونقاں میلے ایسے طرح لگے لگائے رہ جان گے کہنا دے لوگو جدوں بندہ مر جاندا ہے اللہ دی قسم دنیا دے اندر اوے جس بندے دا دل نہیں لگدا آندا یار میں کلا کروں ہو جاواں میرا گھر والیاں تو بغیر میرا دل نہیں لگدا میرے سکون نہیں آندا اللہ دی قسم ایک وقت آئے گا اے سارے رل مل کر کے اے سارے اکٹھے ہو کر کے تیرا کفن دا انتظام کرنگے میرے کفن دا انتظام کرنگے سارے رل کے سارے ویران علاقے اندر اوے قبر اندر چھپا کر کے آ جان گے اتھے ماریاں آوازاں اوے مینوں باہر کڑ لو اوے میرے اتے کفن نہ دیا جے مینوں کفن دے اندر نہ چھپایا جے مینوں مٹی دے اندر نہ چھپایا جے کہیں ہاں مینوں نکال کر کے لے جاؤ مینوں دنیا دے اندر لے جاؤ اوے تسی دنیا دے اندر اپنے گھراں دیاں رونقاں سجا رکھیاں کیوں مینوں قبر اندر سٹ گئے ہو اپنے گھراں دیاں رونقاں سجا لیاں اوے کیوں مینوں مٹی اندر دفن کر گئے ہو اپنے گھراں دے میلے ایسے طرح لگے نے کیوں مینوں جناب انہاں قبراں دے اندر سٹ گئے ہو اس واسطے کہنا دے لوگو اے بالکل حقیقت ہے ایک وقت آئے گا اے سارے رل مل کر کے تینوں مینوں دنیا اندروں چھپا دین گے لوگ کہن گے یار فلانا بندہ ہویا کردا سی اج نظر نہیں آندا فلاں خطیب ہوندا سی اج دنیا دے اندر نظر نہیں آندا فلاں بزرگ ہوندا سی اج دنیا دے اندر نظر نہیں آندا چند دن تذکرے ہون گے چند دن دعاواں ہون گیاں چند دن دے رونے ہون گے لیکن ایک وقت آئے گا اے سارے رون والے اے سارے جناب تذکرے کرن والے ایسے طرح تینوں بھول جان گے جدو دنیا
دنیا اندر اسی طرح محسوس ہوئے گا کہ کدے دنیا اندر فلاں بندہ آیا ہی کوئی نہیں سی. ایسے طرح اوے سنسان علاقے ہو جان گے, لوگاں دے نام ختم ہو جان گے, پتہ چلے گا دنیا دے اندروں کدے آیا ہی کوئی نہیں سی, کدے انہیں چکر لگایا ہی کوئی نہیں سی. بیٹا مریا, باپ چند دن رویا, چند دن دعاواں کیتیاں, چند دن دا میلہ رہا, بعد جو پھر بھول گیا. نہ کہنا دے لوگو اس دنیا دی زندگی دے اندر اللہ دی قسمیں اللہ رب العالمین تو ڈر کر کے زندگی گزارو. اس دنیا دی زندگی دے اندر رہ کر کے اللہ دے کولو ڈر کر کے زندگی گزار. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا بھالیو, آخرت دی فکر اپنے دل دے اندر رکھیا کرو, آخرت دا مقام اپنے دل دے اندر یاد رکھیا کرو. جدو پوری کائنات دے سامنے کھڑا کر دیتا جائے گا, لوگاں دے اعمال نامے انہاں دے ہاتھ دے اندر پکڑا دیتے جان گے. اتھے پھر بندہ کی کہے گا, یا لیتنی کنت ترابا, کاش میں مٹی ہوندا, اللہ میرے جسم نو نہ بنا دے, کاش میں مٹی ہوندا, لوگ میرے اتے چل دے میرے اتے سفر کر دے, میں مٹی ہوندا میرے اتے لوگ سفر کر دے جان دے, مینوں اللہ انسان نہ بنا دا. اے اس بندے دا رونا جس بندے نے اللہ نو کدے راضی نہیں سی کیتا. دوسرے مقام دے فرمایا یا لیتنی قدمت لحیاتی, ہے کاش میں اخر والی زندگی واسطے کچھ کیتا ہوندا جتے میں رب العالمین دے کول جانا ہے. میں دنیا دے اندر بڑا کچھ کردا رہا, لوگاں نو راضی کرن واسطے میں بڑا کچھ کردا رہا, لوگاں نو خوش رکھن واسطے میں بڑا کچھ کردا رہا. ہے کاش میں رب نو راضی کر لیندا, ہے کاش میں رب دے نال تعلق بنایا ہوندا, میں رب نو راضی کیتا ہوندا, میں آخرت واسطے کچھ کمایا ہوندا. یا لیتنی لم اوتا کتابیا, جدو اینو ایدی کتاب دیتی جائے گی, ایدہ نامہ اعمال دے ہاتھ دے اندر پکڑا دیتا جائے گا, یہ اپنے نامہ اعمال نو دیکھے گا, اپنے نامہ اعمال نو پڑھ کر کے کہے گا, ہائے کاش میں قبر دے اندر ہی رہندا, مینوں قبر دے اندروں نہ اٹھایا جاندا, میں مٹی ہوندا, مٹی اندر ہی مٹی ہو جاندا, مینوں جناب دوبارہ نہ اٹھایا جاندا. اے روئے گا, اے کرلائے گا. کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پھر یہ کہے گا, یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا, ہے کاش میں فلاں بندے نو دوست نہ بناوندا. اوے اپنے یاراں بیلیاں دا نکھیڑا کرو, اپنے یاراں بیلیاں نو تلاش کرو, کیڑا میرا یار ہے جیڑا میری کتے نمازاں تے نہیں برباد کرائی جا رہا, کتے میرا یار مینوں دین تو دور تے نہیں لے کر کے جا رہا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا, اے بندہ رو رو کر کے کہے گا, یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا, میں کاش فلاں بندے نو یار بیلی نہ بناوندا, میں انہوں دوست نہ بناوندا. اے مینوں جناب کرکٹاں دے شوق اندر میریاں نمازاں برباد کراندا رہا, کھیل دے شوق اندر میریاں نمازاں برباد کراندا رہا, کھیل دے شوق اندر مینوں اللہ تو دور رکھیا. اوے کائنات دے لوگو, اوتھے رون دا کوئی فائدہ نہیں ہوئے گا, اوتھے رون دا پچھتان دا اوے کوئی فائدہ نہیں ہوئے گا. اج دنیا دی زندگی اندر رب نو منا, اج دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین دے نال اپنا کنٹیکٹ بنا لے. کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پھر خواہش کرے گا, یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول, ہے کاش میں اللہ دی پیروی کیتی ہوندی, رسول دی پیروی کیتی ہوندی, اللہ دے کولوں ڈر کر کے زندگی گزاری ہوندی, اللہ دے نال اپنا رابطہ بنایا ہوندا, اوے اللہ دے نال اپنا رابطہ مضبوط کیتا ہوندا, اللہ دے نال اپنا جناب رابطہ مضبوط ہوندا. اج مینوں شرمندگی نہ کرنی پیندی, اج مینوں شرمندہ نہ ہونا پہندا. اوے کائنات والیو, اج دنیا دی زندگی اندر اللہ نو منا لو, اللہ دی قسمیں کل قیامت دا دن ہوئے گا, کوئی کسے دے کم نہیں آئے گا, کوئی کسے واسطے اج دنیا اندر ہی دیکھ لو کوئی مرن واسطے تیار نہیں ہے, لیکن قیامت والا دن بھی ایسا دن ہے جے دے اندر کوئی کسے واسطے جان دین واسطے تیار نہیں ہوئے گا, کوئی اپنے اعمال دین واسطے تیار نہیں ہوئے گا. اج دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین نو منا, رب تیرے درجات دنیا آخرت دے اندر اللہ بلندیاں دا
عطا فرما دیں گے. اج دنیا دے اندر کوئی کسی واسطے مرن واسطے تیار نہیں. باپ مریا ٹھیک ہے دفن کر آئے ہیں, بیٹا مریا ہے ٹھیک ہے دفن کر کے آ گئے ہیں. اے جناب دنیا ایک ایسی دنیا ہے جہدے مگر لگ کر کے اسی نمازاں نو ضائع کیتی جا رہے ہیں, جہدے مگر لگ کر کے اسی اللہ نو ناراض کیتی جا رہے ہیں, جہدے مگر لگ کر کے اسی پیغمبر نو ناراض کیتی جا رہے ہیں. اے دنیا تیرے کام نہیں آئے گی, اے دنیا دا میلہ اے تیرے کام نہیں آئے گا. اج اللہ نے موقع عطا کیتا ہے, اوے اللہ نو رو رو کر کے منا لے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات والیو اس دنیا دی زندگی دے اندر اللہ دی یاد کر کے اللہ دے ڈر دی وجہ دے نال اکھ دے اندروں ایک پانی دا قطرہ نکلیا. اللہ رب العالمین فرماندے نے لم یعذب یوم القیامہ, فرمایا اس بندے نو میں قیامت والے دن عذاب نہیں دیاں گا. او یارہ پیچھے بڑے رونے ہیں, اوہ یار بیلی رس جائے نا بڑے رونے ہیں, ترلے پانے ہیں, اوہ میرا یار رس گیا انہوں منا دیو, اوہ میرا سنگی رس گیا انہوں منا دیو. اوہ یارانو منان واسطے لوگاں دے جناب منتاں تے ترلے کرنے ہاں, لیکن رب نو منان واسطے اللہ فرماندے نے کائنات والیو مینوں منان واسطے کسے دے ترلے کرن دی ضرورت نہیں ہے. میں رب دے در تے آ جاؤ, میں رب نو آ کر کے کہ اللہ سونیا گناہ ہو گئے, اللہ فرماندے نے میں تیرے گناہ نہ معاف فرما دیا, مینوں رب کون کہے گا. ایک باری آ کر کے کہنا تیرا کام ہے رحمت دے دریا بہا دینے, اے میرے رب العالمین دا کام ہے. اس دنیا دے اندر رہ کر کے دنیا تے بھروسہ نہیں کرنا, اے تیرے پیچھے ہاتھ چک چک کر کے دعا کرن گے, اے دنیا تے بھروسہ نہیں کرنا, اے تیرے پیچھے مر مٹ جان گے, اے دنیا تے بھروسہ نہیں کرنا, اے تیرے پیچھے جانا دے دین گے. نہ کہنا دے لوگوں کہ جدوں مٹیاں دے تھلے ڈیرا ساڈا ہونا اے, کن یاد کرنا تے کن سانو رونا اے. اوے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا اے, کن یاد کرنا تے کن سانو رونا اے. اوے جیڑے دن اگلے جہان ول جاویں گا میچ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا, کسے دیر لگ دے کول نہ کھلونا اے. مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا اے, اسی بھی نہیں رہنا سدا قبراں اے کہندیاں, اوے اسی بھی نہیں رہنا سدا اے قبراں نے کہندیاں. صدیقی ڈھیریاں بھی سدا نہیں ہو رہندیاں, اوے خبراں نہیں سدا, اوے خبراں نہیں سدا. کن مٹیاں نو ڈھونا اے, کن یاد کرنا تے کن سانو رونا اے. دنیا دے ساگ سجن بیلی چھڑی جانا وا, رہندا ساں جتھے میں حویلی چھڑی جانا وا. اللہ جانے ساڈے نال اگے کی ہونا اے, کن یاد کرنا تے کن سانو رونا اے. اوے کن تیرے مگر رونا اے. دنیا دی زندگی دے اندر کدے گرے بان اندر جاندی با, میں جس اولاد واسطے کمائی جا رہا, جس اولاد واسطے میں فراڈ کیتی جا رہا, اے اولاد کتے میری قبر دے اتے آ کر کے دعا کرے گی یا نہیں کرے گی. میں مر جانا ہے, بیٹا میرے واسطے دعا کرے گا یا نہیں کرے گا. میں مر جانا ہے, بیٹا میرے واسطے کیڑیاں دعا کرے گا, یا یہ دعا کرے گا رب رحمہما کما ربیانی صغیرا. کیا یہ دعاواں کرے گا؟ بیٹا رو رو کر کے دعاواں کرے گا. تیرے میرے مرن تو بعد اے اولاد تیرے میرے واسطے دعا کرے گی یا نہیں کرے گی؟ اے دنیا دے اندر فیصلہ کر کے جا, ایک نہ ایک وقت آئے گا اے دنیا دے اندر چلے جانا. ادھر دیکھیا جے ایک اللہ والا موت آن لگی ہے, اے اللہ والے بڑے دنیا دے اندر گزر گئے, ادھر موت آن لگی ہے. اپنے اہلو عیال والے نو بلایا, سارے بیٹھ کر کے رو رہے ہیں, بابا ہن مرن لگے ہے. ادھر جناب موت دی کشمکش دے اندر, ادھر جناب مغرب دی نماز دا وقت ہویا, اوے نمازاں نو برباد کرن
والے ہو، نمازاں دا فکر نہ کرن والے ہو، ادھر جناب اذان دا وقت ہویا، مسجد دے اندروں آواز آئی ہے اللہ اکبر اللہ اکبر، مسجد دے اندروں مؤذن پکاری جا رہے ہیں۔ اے بابا کہن لگیا آؤ بھئی مینوں اٹھا کر کے بٹھایا جائے۔ اے گھر والے کہن لگے ہے کیڑا وقت ہے، ہن کدھر جانا ہے، کدھر دا ارادہ ہے؟ یہ کہن لگیا مینوں اوے اٹھ کر کے بٹھاؤ، اٹھا کر کے بٹھاؤ۔ انہاں نوں جناب اٹھا کر کے بٹھایا گیا، اٹھا کر کے بٹھا کر کے یہ کہن لگا مینوں کندھیاں دا سہارا دیو، اس طرح کرو میرا وضو کرا کے اوے مینوں مسجد دے اندر لے کر کے چلو۔ اے گھر والے کہن لگے اے کیڑا وقت ہے مسجد دے اندر جان دا؟ یہ کہن لگا اوے میرے گھر والے ہو جدوں اذان آ گئی ہے تے میرا کم بندا ہے میں اس اذان دا جواب دیا۔ اوے کدے سوچیا ہے اے اذان کس واسطے دیتی جاندی ہے؟ اوے کدے سوچیا ہے الصلاۃ خیر من النوم دا کی معنی؟ اوے کدے سوچیا ہے حی علی الصلاۃ دا کی معنی؟ اوے کدے سوچیا ہے حی علی الفلاح دا کی معنی؟ اوے کدے غور و فکر کیتا ہے اے اذان کس واسطے دیتی جا رہی ہے؟ اے اذان دا کی معنی؟ اے کہن لگے اذان ہو گئی ہے، میرا کم بندا ہے جدوں اذان ہو جائے میں اس اذان دا جواب دین واسطے مسجد دے اندر جانا ہے، مینوں کندھا دیو سہارا دیو، میں مسجد دے اندر جانا ہے۔ انہاں دے جناب گھر والے اہل و عیال والے انہاں نوں سہارا دے کر کے انہاں نوں مسجد دے اندر لے کر کے آئے نے۔ ادھر جناب مغرب دی نماز کھڑی ہو گئی ہے۔ اوے اللہ دی قسم مر جانا ہے۔ اوے کیڑیاں خوش قسمتیاں والیاں کئی موتاں، کئی خوش قسمتیاں والیاں موتاں اللہ دی قسم کئی لوگ ایسے طرح اللہ دا قرآن سناندے فوت ہو گئے، اللہ دا ذکر کردیاں فوت ہو گئے۔ ہن انہاں نوں مسجد دے اندر لے کر کے آندا گیا، امام صاحب نماز پڑھائی جا رہے نے، پہلی رکعت امام صاحب دے نال پڑھیے، سجدے دے اندر پے نے تے سجدہ کردیاں رب نوں پیارے ہو جاندے نے۔ اللہ دی قسم ایسی موت رب دے کولوں منگیا کر، وہ ایسی موت رب دے کولوں منگیا کر۔ اللہ ایک نہ ایک دن مر جانا ہے، اللہ سانو نیک موت نصیب فرما۔ اللہ ایک نہ ایک دن مر جانا، اللہ تیرے سامنے اللہ سجدے کیتے ہون، سجدے دی حالت اندر موت آ جائے، اللہ تیرے سامنے اے پیشانی نو رکھیا ہوئے، اللہ اس حال اندر موت آ جائے۔ اللہ لوگ شراباں پی کر کے مر جاندے نے، اللہ لوگ جناب خودکشیاں کر کے مر جاندے نے، اللہ لوگ قتل ہو کر کے مر جاندے نے۔ اللہ تیرے واسطے کی مشکل ہے؟ اللہ جی تیرے کولوں سوال کرنے ہاں، اللہ سانو سارے نیک موت نصیب فرما، اللہ ایمان والی موت نصیب فرما، اللہ دین والی موت نصیب فرما۔ ایسے بنو، ایسی عادتاں پالو، مسجداں دے اندر آن دی عادتاں پالو۔ جدو تواڈے اندر اے عادت پہ جائے گی نا، واللہ جیسی عادت بندے اندر جہو جی عادت ہوئے گی او دے مرد دم تلک ہے، وہی عادت اس بندے دے اندر ہوئے گی۔ اے پچھلے جمعے میں بیان کیتا سی نا کہ شرابی سن، جدوں انہاں دا آخری وقت آیا وہ شراب پیندے مر گئے، اور جدوں انہاں دا آخری وقت آیا اللہ دی نافرمانی اندر اے دنیا اندر رہے نے، اللہ دی نافرمانی اندر دنیا تو گئے نے، وہ آخری وقت ہویا وہ بھی رب دی نافرمانی دے اندر گئے نے۔ وہ 100 سال دی زندگی گزار لی، اگر آخری وقت بھی رب دی نافرمانی دے اندر گیا، آخری وقت بھی رب نو نہ منا سکے، اے دنیا دی زندگی گزارن دا پھر کی فائدہ ہے؟ وہ دنیا دی زندگی اندر بڑی مشکل دے نال زندگی گزاری ہے، تے جے مرن تو بعد بھی مشکل والی زندگی مل گئی، اللہ معاف فرمائے وہ زندگی ایسی زندگی ہوئے گی، فرمایا جیڑا جہنم اندر چلا گیا انہوں کدے موت نہیں آئے گی، اور جیڑا جنت اندر چلا گیا فرمایا انہوں بھی موت نہیں آئے گی۔ اے موت نو دمبے دی شکل اندر لے آ کر کے جنت جہنم دے درمیان ذبح کر دیتا جائے گا، اعلان کر دیتا جائے گا جنت والے ہو ہمیشہ اتھے ہی رہو گے، تو انہوں موت نہیں آئے گی۔ جہنم والے نو اعلان کر دیتا جائے گا تو آج تسی اتھے ہی رہو گے، ہمیشہ رہو گے، جنہوں اللہ چاہے نکال لین گے، لیکن اعلان ہوئے گا کہ سڑو گے مرو گے جو مرضی ہو جائے، لیکن تو انہوں موت نہیں آئے گی۔ اس وقت آن تو پہلے رب العالمین منانے دی کوشش کرو، رب العالمین دے سامنے اے پیشانی نو جھکان دی کوشش کرو۔ دعا ہے اللہ سنو صحیح معنی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔